ساڈے اج دے پنجابی دوہڑے جناب ملک غلام یاسین مرحوم ہوراں دی یاد وچ۔ تے غلام یاسین ہوراں دے ہی دوہڑے تہاڈے مہرباناں، تساں بھراواں دی نذر ہن۔ توجہ کرو کہ دلا وت وت پیار دا ناں پیا چینا اے، تینوں اگلیاں یاد نہ رہیاں۔ جیہڑا سجن جے جان کے چوک چھڑائے، وت منتاں کرنیاں کیہیاں۔ تے اس عشق دیوانے لکھاں عاشق مارے، رہ کفن توں لاشاں گئیاں۔ اج وت یاسین اس ہس کے تکیا اے، تینوں مڑ آساں لگ پئیاں۔ کہ ایہہ ٹھیک اے، تیریاں خادماں چوں میتھوں ڈھیر ناکارہ کوئی نہ۔ تے غم غلط کراندا تیرے باجھوں مینوں ہور سہارا کوئی نہ۔ لجپال جے بندوں تاں سونہہ رب دی، تیتھوں ڈھیر پیارا کوئی نہ۔ تے انج ہولیاں کر کے یاسین نوں سٹنا، تیرا حق دلدارا کوئی نہ۔ وئی ہے یاد ضمیرا، کدی وسدے ہاسے، اج نین میرے پر نم راہندن۔ تے جتھے ہوون راج مسرت دے، اتھے لازمی آن کے غم راہندن۔ تے راہسی سر سرکار دی چوکھٹ تے، جیہڑے کجھ یاسین دے دم راہندن۔ اجے ہوئے ہوئے ہوکرے ہون لگدن، اجاں سہہ جے درد ستم راہندن۔ وئی کہ اج یوم قتل اے پیار میرے دا، کئی شغل رقیب کریسن۔ تنقید تے تبصرے میرے اجڑ ونجن دے، بہہ ڈھول تے غیر کریسن۔ تے میرے درد پرانے سنگتی ہن، آ حال غریب دا چیسن۔ یاسین دے در تے ماتم سہی، چلو سجن تاں عید کریسن۔ وئی دلا حوصلہ کر تے پریشان نہ ہو، اللہ پاک کریسی چنگیاں۔ تیرے حق اچ میں بندے رب کولوں رج نیک دعاواں منگیاں۔ تے ساتھے وسدا وقت ضرور آسی، اوہدی ذات مکیسی تنگیاں۔ یاسین غریب نوں سانگیاں وچ دتے رج کے گھاٹے سنگیاں۔ وئی سجن دا لفظ پیارا ہوندا اے، کیڈا پیارا لگدا اے ہاں نوں۔ تے بندے سجن بنا کے کجھ بن ویندن، رہ گھاٹے یار اساں نوں۔ تے اچھا رب دی ذات سلامت رکھی، خوش کیتے یار کناں نوں۔ یاسین غریب دی نبھ ویسی، ودا آسی شرم تہاں نوں۔ کہ کنی سنیا اے اکثر بندیاں نوں، سجناں نوں نیچ سدیندن۔ کئی کتیاں نال رلا باہندن، کئی گھٹیا لفظ بولیندن۔ تے ہک جملہ فقط انہاں دے کان اے، جیہڑے خود نوں شیر اکھیندن۔ راٹھا کدی نہیں عیب یاسین گنائے، کمی لون پلیت کریندن۔